صدقے جاواں۔ میں واری جاواں، میں صدقے جاواں۔ ایہہ کی ہو رہیا؟ شہلو، تینوں پتہ نہیں؟ چودھری، چودھری صاحب، ہاں، ہاں۔ شہلو، نماز پڑھیا کر۔ ہاں، ہاں۔ اللہ توبہ کریا کر، اللہ نوں یاد کریا کر۔ ہاں، ہاں۔ ایہہ دشمنداریاں محلے دے وچ شہلو چنگیاں نہیں لگدیاں۔ بالکل نہیں لگدیاں۔ سمجھ لگی؟ ہن مولا میرا جوان ہو گیا اے، تیرا منڈا وی جوان آ۔ ہاں، ہاں۔ ایہہ لڑائیاں چنگیاں نہیں لگ۔ السلام چودھری صاحب۔ وعلیکم السلام، ایہہ کی ہو رہیا سی؟ چودھری صاحب، میں اوہنوں سمجھاؤن ڈیا سی شہلو نوں۔ ایسے طرح میں تیری بھین نوں سمجھاواں، کی پلے رہ گیا تیرے؟ کوئی گل نہیں۔ گامے کو، اپنی اوقات دیکھو۔ او تہاڈی بھین نوں دیکھ، اپنی عمر دیکھ، تیریاں ناساں دے وال وی چٹے ہو گئے آ۔ ایہہ گندے کم چھڈدی کیوں نہیں توں؟ اوئے تہاڈی وجہ نال ایہہ پورے علاقے چ او گندگی پھیل گئی آ۔ اوئے بچیاں دے بانکے میاں، اپنی عمر دیکھ، ایہہ کی عشق معشوقیاں کر رہے آ؟ سوری، ایداں کر، توں گل کر، میں پھڑ لینا۔ کسے کتے دیا بچیا، دھوتی چ اینا فرق نہیں ہوندا۔ گندی نسل دیا، چنجھ تاں چڑھاتی اے۔ چودھری، جڈی دور چنجھ اے نا، سدھ جنا فرق آ۔ گوڈیاں کولوں گھاما لواؤنا پیندا۔ بندے دا پتر بن۔ بندے دا ہی آ۔ توں تے کہندا سی بھائی طالب دا۔ اے شیدو۔ کی گل اے چودھری صاحب؟ ایہہ کی کر رہی سیں؟ چودھری صاحب، میں تینوں سمجھا رہیا سی۔ اک غیرت مند چودھری، چودھری اللہ یار بوجھوآنہ، تے اوہدے علاقے چ تسی گندگی پاؤ۔ اے، ایدھروں کچھی اچی کر۔ اس طرح چودھریاں دا ذہن بن جاندا۔ ساری زندگی چودھر کیتی آ، اللہ معافی دے، ویسے کوئی فدو نہیں۔ چودھری، تیرا موڈھا اگے زخمی ہویا آ۔ واہ۔ بس چودھری۔ ذات دا کمی، قریشیاں نوں جپھے۔ اے شہدو۔ جی چودھری صاحب۔ ایہہ گندے کم توں ہٹدی کیوں نہیں؟ چودھری صاحب، میں سمجھا رہیا سی۔ اے توں آکھ، تیری ماں the engine start کری جانا اے۔ اوئے جسہ آتشی آ۔ ہاں۔ اوہدی وجہ سیک پیندا، مینوں انج کرنا پیندا، ہور کوئی شوق نہیں۔ جیہڑی ماں دے بھلے لائے، منٹ بعد مکھی بہندی ایتھے۔ جے کم لایا، اک پلیٹ دیاں بھلا پا کے۔ بڑی گل کتھوں آ گئی یار؟ توں تاں کہندا سی اسی جوائیاں نال بحث نہیں کردے۔ شہدو۔ جی چودھری صاحب۔ ایہہ گندے کم چھڈے نہیں۔ چودھری، تیرا ڈرنا نا مینوں اجنبی جیہا لگیا۔ وقت دا چودھری ہو کے تے اوہدے کولوں شرماویں، میرے مر جان دا مقام آ۔ مر جا، مر جا توں چودھری، مر جا۔ چودھر کیتی اے، اسی تہاڈے کول منگ پے کے نہیں کھادا۔ اللہ معافی دیوے، دے کے ہی گیا کوئی۔ ایہہ کون اے؟ ایہہ عیسائیاں دا بزرگ آ، پونڈا پی کے پاگل ہویا آیا۔ ایدھر آ جا، ایڈا توں کتے حلیم شاہ دا والد۔ بھین تیری ایتھے جی سی یونیورسٹی باہر بیٹھی اے مسواکاں لے کے۔ ساڈی تے فیر رچ فیملی آ، تاریخ پڑھ کے دیکھ لے۔ Rich, rich family. کناں دیا بھینگیا، رچ۔ توئے الف تا نونیے نہیں، ایل با او، رچ۔ کھوتی سکولاں دی تہاڈی۔ کالے علم چ پڑھیا، کالے علم۔ ایہہ تسی گند محلے چوں کڈھو گے تے فیر چودھر نوں بھاگ لگنے آ۔ اوئے، ورنہ میری سن، موٹر چلا کے پے پے نوں کر دے۔ ایہناں نوں سمجھاؤن والا کوئی نہیں، حالانکہ چلدے ڈرامے چ پھرنا حرام آ۔ ساڈی تے چودھر گئی نا، 36 پنڈاں دی پگ سر تے آ۔ اوئے پگ نہیں ہیگی ایہہ۔ چل۔ کی اے ایہہ؟ کی آ؟ ہن بھل گیا ایہہ کم۔ جدوں سیک پہنچے گا میں کر لاں گا انج۔ ایڈا کسے ایس ایریے دا درشن کرن دا شوقین۔ تیری شکل ہی دسدی آ، چسکولی فیملی نال تعلق آ تیرا۔ اللہ دی قسم اے، اج جداں چودھری دا منہ اے نا، بندے تھلے شلوار پھٹی ہووے، اندر ایداں دی چیز ہوندی اے۔ کڈا کو غریب ہوئے گا، ایہناں دیاں عورتاں دیاں ستھناں وی پاٹیاں۔ او ساڈے مصر چ ایسا کوئی کلچر ہی نہیں۔ مصر۔ میرے نانکے مصر آ، دادکے میرے ایتھے درگئی آ۔ ہاں جی، مینوں پتا توں لگڑ بگڑ دا دھوتا آ، سور دا پوتا آ۔ اپنی رشتے داری چ مینوں نہ پا۔ اے شادو۔ کی گل اے چوہدری صاحب؟ ایہدے نال پیار کردی ایں؟ ہاں جی چوہدری صاحب۔ ایہہ تک کی بندا؟ او بندہ تیرا وی مریا، بڈھی اوہدی وی مری آ۔ اگر تہانوں اینی آتشی چڑھی آ، توں اپنی بڈھی کول چلا جا، توں اپنے بندے کول چلا جا۔ نہیں چوہدری صاحب، میں تے میں ایتھے آں، اوہنوں جان دے۔ اوہ ایڈا نہ چوہدری، گل پتا کی آ؟ کی اے؟ تسی آ ساڈے محلے دے چوہدری۔ نہیں، کہن نوں دل کردا۔ بس منڈے کول غلطی ہو گئی آ۔ میں چاہندا کہ ہن مولے نوں نا بڑی دیر ہو گئی چوہدری، دل نہیں لگدا پت بغیر۔ جوان میرا پوتا جیل دے وچ آ، میریاں چوہدری راتاں نہیں لنگھدیاں۔ اوتھے ہی چلے جا فیر جیلے۔ تینوں کیہڑا کسے نے روکیا؟ چوہدری، میرا پتر باہر آؤنا چاہیدا اے۔ چوہدری صاحب، میرا پتر وی باہر آنا چاہیدا۔ نوری نال، تہانوں پتا، اوہ توں بغیر میرا دل نہیں لگدا۔ اوہنوں جیلوں چھڈا دیو نا۔ پتا کی اے، نوری، آہ کی ہویا مینوں؟ سوری، ایہہ مسئلہ بندا۔ آ پپو ورگے ہتھ ایتھے رکھ چوہدری۔ نوری بھاویں آوے نہ آوے، تینوں تاں پتر ہی چاہیدا۔ ہاں جی۔ نہیں، نوری نوں آنا چاہیدا نا۔ او نوری دے نال اوہدا بھرا وی آؤنا۔ پتا کی اے؟ اوئے، آہ کی مینوں ہوئی جاندا؟ توں ایدھر ہی رہ چوہدری۔ ہن چوہدری تینوں آرام آ جاندا آ۔ ہن توں اوداں ہی آ اگے نوں۔ ذرا تھلے رکھ کے نا اگے نوں آ۔ اینی جوگا ہوویں، تیری سکی بڈھی بھائی تسلیم کہوے۔ آہ دیکھ، سپورٹس مین۔ اوئے گھوڑے چ وڑ کے نچن والیا۔ چوری مہنا، یاری مہنا، چودھر چ کوئی مہنا نہیں۔ ایہہ چودھر کیہڑا آ گیا؟ اے شادو۔ جی چوہدری صاحب۔ منڈا تیرا وی باہر آؤنا چاہیدا اے۔ ہاں جی چوہدری صاحب۔ کنی کو دیر چ؟ بس چوہدری صاحب، جنی جلدی ہو سکے اوہ آ جاوے۔ ایہہ قدرتی نظام آ، 9 مہینے لگدے آ۔ چوہدری۔ میں دعا کراں گا۔ تیرے ورگا نہار منہ تھپڑ کھا لیندا ہوندا۔ چوہدری نوں کہہ رہیا؟ نہیں، اوہنوں یا تاں مار کے کہی دا۔ واہ تیری عقل۔ چوہدری، منڈا آؤنا چاہیدا میرا باہر۔ میرا وی منڈا آنا چاہیدا باہر۔ میرا منڈا اجے پہلے پڑھ لکھ کے افسر بن گیا اوہ۔ اوہ آندا تے میں تہاڈی ریکویسٹ کردا اوہنوں۔ ٹھیک اے۔ اوہدے نال ایہہ آ کہ میرا منڈا آؤنا چاہیدا آ۔ امان نال، مولے توں بغیر دل نہیں لگدا ہن۔ میں چاہندا ہتھرا ہیگا، کتے ایہہ نہ ہووے جیل چ وی لڑ پوے۔ اوہ جیلاں چ کیہڑا، اللہ معافی دیوے، ساریاں ہی عورتاں اوتھے۔ بڑے بڑے گھنیئر آ، میرے دو بھانجے اوتھے تیری دعا نال۔ اوہ تے صفائی کردے آ، میں اوہناں دی گل کردا۔ کتے دے بچے، اوہ ڈسٹرکٹ آ، میں ایہدی کردا گل، سینٹر دی۔ پتا نہیں کیہڑی آ۔ آ مینوں پتا سینٹر چ ہوندے آ۔ اک وڈا آ، دو چھوٹے چھوٹے ہوندے نال۔ آ پیو پت دونیں۔ مینٹلی اپروچ تیری دسدی آ کم اے، ماں تیری کوئی اچھی عورت نہیں گزری۔ میں منڈے نال کردا گل۔ تسی وی کرو۔ اوئے صاحب۔ کی گل اے؟ چلو۔ او سانوں دسو۔ کی ہویا کی اے؟ کی مسئلہ اے؟ او چودھریاں دے سر نہیں نیویں ہوندے۔ چوہدری، تیرا کسے دن سر تھلے پچھے رہنا تے تھلے تے آ جانا۔ تیرا سر اوتھے لگ جانا، توں ایویں آ ٹریا آنا اے۔ جدوں تینوں پتا چودھریاں سر پچھے رہ جاندا، تھوڑا جیہا ہل جائیدا ہوندا۔ چوہدری، بس گل میرے اکو ہی مطالبہ اے۔ اوئے منڈا میرا آ رہیا تہاڈا۔ میری گل کرنی اے میرے منڈے دی، میں تہانوں میری پہلے منڈے دی۔ مولا باہر آؤنا چاہیدا اے۔ نوری باہر آنا چاہیدا پہلے۔ گھروں باہر ہی اے نوری، اگے کیہڑا گھر آ؟ مار کے تھپڑ سالیا تیرا موہرا ہلا دینا۔ ہاں۔ چوہدری والا یار بوجھو آنا۔ اوہ کون آ؟ میرے تائے دا منڈا۔ میں ہی آں۔ اچھا۔ چوہدری صاحب، میرا پتر آ رہیا پڑھ کے، وڈا افسر بن کے۔ السلام علیکم جناب۔ آ گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ قربان جاواں میں، صدقے جاواں ابا جی۔ ابا جی، جپھی پا کے میرا پنڈا ساڑ دیو۔ میں سرکار، آ چاچا آٹو۔ او آ گیا وی، آ گیا، چاچا ساڈا پڑھ کے ہے۔ آ میرا چاچا 3275۔ اوئے، اوئے، اوئے۔ چاچا جی، طبیعت صحت؟ آ میری چاچی۔ او صدقے جاواں چاچی۔ ایدھر آ۔ چاچی، قربان جاواں۔ بڑی گل آ۔ کی ہویا؟ گل کی آ؟ ابا جی۔ اوئے، اپنی ماسی نوں مل۔ میں ملیا۔ اپنے اوئے۔ ماسی تے اج ویسے ہی لگدا ملی آ۔ اوئے پتر۔ میرا تے دل کردا کٹا چھڈ کے ماسی چو لواں۔ ابا جی۔ اوئے پتر۔ ابا جی، تہاڈا پتر پڑھ لکھ کے افسر بن گیا۔ اوئے افسر تاں بن گیا، پہلے ماسی نوں تاں مل۔ او چھوٹے ہوندے تیرے نال کنا پیار کردی۔ او بس کر، جے تاں میرے منڈے نے آؤنا کہ آیا۔ اوہو۔ اوئے کامیا، افسر بن کے آیا۔ چاچی، تیرے ہتھ دیاں روٹیاں کھادیاں۔ چھوٹا جیہا سی۔ نہیں، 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 ہن وڈا ہو گیا چاچی۔ چاچی، ہن اوہ چھوٹا چھوٹا کوئی نہیں، ہن تے ویکھ تیرا وے بھتیجا 2 فٹ اتے ہو گیا۔ اوئے، کتھے گیا، بڑی گل آ۔ ہائے ہائے۔ کی کہنا چاہندا۔ چاچا جی، میں افسر بن گیا۔ اوئے کاکا، اپنی ماسی نوں گھٹ کے۔ اوئے چھوٹا جیہا سی، میں کھلاندی رہی آں۔ ہاں جی، ہاں۔ اوہ تاں چھوٹا جیہا سی، وڈا بیٹھا آ۔ کہن دا مطلب ایہہ ابا جی، افسر تے میں لوکاں واسطے، تہاڈا میں نوکر آں۔ چاچا جی، کوئی کم ہووے۔ چاچا، کی گل کہ اک ہتھ چ پھڑی آ؟ ہیں؟ چاچی، میں تیرے صدقے قربان جاواں، چاچی۔ گامیا، دُر فٹے مونہہ تیری نسل دے۔ اوئے اوہناں دے پیار دیا منکرا۔ ہاں۔ اوئے اوہدے بچہ ماں پت دے پیار، اوئے، اوہ ماں پت دا پیار آ، اوہنوں جپھی پاؤندے، اس طرح پائی دی آ۔ اوئے سیل ککڑ دیا مالکا۔ چاچی، گانہہ توں میرے ابے نال جپھی نہیں پاؤنی۔ کیوں؟ جڈا اوہدا سیک آ، دُدھ نوں اُبالا آ جانا ای۔ فیر نہ کہیں۔ چاچا جی، چاچا جی، اج وی تسیں اوہو جیہے او۔ 15 سال بعد آیا میں۔ ابا ساڈا ماشاءاللہ ایداں ای آ، کاں دے وچ۔ او جیویں جیویں چولہے چ کاں۔ ایداں ای، ایداں ای۔ نہیں، اوہ تھوڑا تاں۔ اج میں تیرے آؤن چ راضی نہیں۔ میرے ابے دے دند نکل گئے سی۔ اچھا۔ ہاں، کرتا پاڑ کے فیر اوہنے لوائے، دکھائیے۔ میں تینوں شغل نال نہیں کہیا۔ میرے دادا جی، اللہ جنتاں چ گھر کرے، اوہناں نے کہیا، مئی جون دے وچ میرا پت ہویا۔ آئے ہائے ہائے، انج کر کے میں جھولی چ پایا وا تے دوروں ایداں ای لگدا سی کہ میری سلوار پاٹی آ۔ آئے ہائے۔ ابا جی۔ میں تے تیرے جمن چ پت راضی نہیں سی، تیری ماں دی کاہلی ہوئی آ۔ ہیں؟ میں تاں کہیا سی، بہہ جا، بہہ جا، لیکن نہیں۔ ایہہ مینوں فخر آ اپنے پیو تے۔ ایہہ میرا پیو پاکستان۔ واقعی، اکو ای ہویا تیرا پیو۔ سہاگ رات آ تیرے نے کپڑے لاہ کھڑا نہیں، بڈھی آ کے نہیں، توں کپڑے لاہے نہیں اجے۔ کسے کھوتی دے بچیا، سہاگ رات میری جی ٹی روڈ تے سی۔ میرے پاپا نال دا کوئی دوجا نہیں۔ اللہ دوے، اللہ دوے نا۔ آئے ہائے، میرے پاپا پاکستان دے واحد اوہ شخص ہوئے نیں جیہڑے نوویں مہینے وی الٹراساؤنڈ چ نہیں آئے۔ اوئے۔ آہو۔ ایہہ اللہ پاک دا کرم آ، ساڈی باپردہ فیملی آ، نہیں آؤن جان۔ ایہدے نالوں تے ساڈی فیملی نوں کتے پردہ ای مل جاندا، ابا جی۔ مل جانا چاہیدا۔ چاچا جی، سناؤ تسیں۔ سب خیر؟ آہ لائٹ بند کرو ایہدی، جیویں اللہ نے پردہ دے دتا اے۔ کیہنوں، ایہنوں؟ نہیں، نہیں۔ دیکھ، تے ٹھیک آ، بس تہاڈے منڈے جیل چ ای آ۔ ایدھر آ جا پت۔ کی چاہندے او تسیں ابا جی؟ چاہنا کی آ؟ بس میرا مولا باہر آؤنا چاہیدا۔ چودھری صاحب، ویکھ لو، ہن مانا اینی واری تہاڈے ترلے لئے آ، ہن من جانا چاہیدا تہانوں۔ 15 سالاں توں تہاڈی لڑائی نہیں مکی۔ میں پہلے آیا، اودوں وی مولا اندر سی، ہیں؟ ہن وی مولا اندر ای آ۔ اوئے پتر۔ میرا نوری ناتھ آنا چاہیدا اے۔ اوہ وی اندر ای آ۔ اوہ وی اندر ای اے۔ چاچی، توں میرا منڈا چھڈاؤنا آ۔ کیہنے؟ توں۔ کہیدا رہا کراؤنا وا، تے چھڈاؤنا کی آ؟ نہیں، نہیں۔ میرا منڈا وی۔ نہیں، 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 تیرے منڈے تے میں بانہہ نہیں لائی، میرا منڈا چھڈاؤنا توں۔ جے تھک جاویں، تیرا منڈا چھڈا دے۔ فیر اکو گل آ، میرے ابے دا آ جدوں میں اندر ہویا سی نا، ہاں۔ آ تیرا پیو مینوں تن واری چھڈاؤندا ہوندا سی دیہاڑی چ۔ ایڈا تیری ماں نے کاجو کھا کے جمیا۔ لو جی، تسیں کہہ لو میں واش روم ہو۔ جانو، کتھے لے کے آئے او؟ میری بیوی دی جنی مشہوری، مینوں لگدا میرے کول وی نہیں رہنی ایہہ۔ مینوں لگدا نکلے نکلے۔ اصل دے وچ جانو، ایہہ ایس گھر دا نوکر۔ ایہہ نوکر اے؟ جی، تے ایہہ اوہ گھر اے جتھے تہانوں سٹاں پھیٹاں لگنیاں نیں۔ ایہہ ایتھے تہانوں تکلیفاں پہنچنیاں۔ ایہہ سارا گھر میرا اے؟ ایہہ سارا گھر اگوں پچھوں تہاڈا ای اے۔ ایہہ پچھوں وی میرا اے؟ پچھوں تہاڈا تہاڈا، میرا میرا اے۔ باقی پچھوں بہت سوہنا جے گھر۔ ایہہ پچھے جا جا کے تہانوں بیماریاں لگیاں۔ کہن دا مطلب ایہہ کہ سارا گھر تہاڈا جی۔ ہاں جی، ایہہ کون اے؟ تسیں ایس گھر دی اج توں بعد چودھرانی او، کیونکہ تہاڈا میرا یبن کٹیٹا ہویا جی۔ جانو، اوہ کی ہوندا اے؟ شادا، شادا، شادا۔ شادی۔ شادی ہوئی اے تہاڈی میری، اور تسیں بچے تہاڈے تے جانے چاہیدے۔ اچھا۔ رکشہ نہیں منگاؤنا۔ تہاڈے تے جان، ٹھیک اے نا؟ اوکے۔ تے ایس گھر دے وچ تن چار کمرے نیں۔ ہاں جی۔ ودھ توں ودھ سوہنا۔ ودھ توں ودھ سوہنا۔ جتھے تہاڈا دل کرے تسیں انجوائے کرنی۔ ایہہ سارے میں تاں صرف شعیب اختر بن کے آؤنا ای اے بس، یقین۔ مزے آ گئے۔ بڑا تہانوں مزہ آئے گا۔ چھکے چکے مارن واسطے۔ میں نا، میں تاں دو سکور تے ایہدے تے کر جانا ہوندا۔ پہلے بلا تاں دکھاؤ۔ تے ہن تینوں دکھاؤنا ای، ہن تیرے کول کنی کو دیر لکائی رکھنا میں نے۔ بلا کچھ وی نہیں، بلا کئی چر تے مٹھ تے لایا ایہناں نے۔ ہاں جی، ایہہ مٹھ کی ہوندی اے؟ اوہ جیہڑی بلے دے اتے ہوندی اے، اینج کر کے۔ اچھا۔ اوہ۔ اچھا۔ یا تے توں گندی فلم ویکھی اے تے یا ایہنے ویکھی اے۔ مینوں نا شک پے رہیا ایس گل دا۔ ٹھیک اے جان، اج توں بعد تیرا رعب چلے گا۔ ایہہ کون اے؟ ایہہ میرے ایہہ کی میں دیکھ رہیا چودھری؟ ایہہ کی دیکھ رہیا میں؟ رکشے والے پے گئے پچھے۔ تینوں پتہ کون؟ کون اے؟ ایہہ میری پھپھی اے تے ایہدا خاوند فوت ہو گیا۔ بیوہ اے وچاری، بیوہ۔ ایہہ بیوہ ہو کے گنجی ہو گئی اے؟ بس، ایہہ کندھ چ سر وجدا رہیا نا ایہناں دا۔ اچھا۔ پھپھڑ بڑا تپیا ہوندا سی ایہدے تے۔ ویکس وی نہیں کرواؤندی، ہن وال آ گئے باہر۔ کون اے ایہہ؟ اوئے، کون کی کہہ رہیا؟ کیویں پچھ رہیا توں چودھری میں؟ اوئے، کون اے چودھری؟ چودھری ایہہ۔ اوئے، کون اے؟ دسو۔ او چودھری اوئے۔ اوئے، توں تے انج فری ایں جیویں اسیں بچپن چ گیچی ڈنڈا کھیڈدے رہے آں۔ توں تے ایسا بکا۔ ایہہ بھرجائی اے تہاڈی، میں ایہدے نال ویاہ کیتا۔ بھرجائی اے تے جیہڑی اندر بیٹھی اے؟ بابا! بابا! اندر کون بیٹھا اے؟ بہن نہ پیش کریں، بے غیرتی توں باز آ جا۔ چودھری، اندر کون اے؟ اندر کوئی وی نہیں جی۔ تے اوہ کی کہہ رہیا اے؟ چھڈو جی، اسیں تہاڈے نال محبت کرنے آں۔ ہاں جی۔ محبت کردے تے جیہڑی اندر ساڈی بھرجائی۔ اندر بکری، بکری اے، بکری اے جی، بکری۔ اوہ تاں ہن بکری کہن ڈیا آ۔ تے اوہ بکری اے جیہڑی دودھ پہلاں منہ چ منہ پا کے بیٹھا سی، ہن بکری ہو گئی یار۔ تے مینوں اوہ پیاری بکری دے منہ چ منہ پا کے بیٹھے تسیں۔ اوہ تہاڈے توں علاوہ بکری HBO ویکھن لگ پئی آ۔ کنجراں دی بکری اے نا۔ کیسے نکلتی دے بندے۔ بکری، اوہ تہاڈی آ؟ بکری ثریا دی سی۔ بکواس نہ کرو۔ اک بکری پہلے رکھی جی میرے نال۔ او جیہڑی یار اندر بیٹھی آ۔ کون بیٹھا اندر؟ بکواس نہ کر، تیری اوئے تیری بیوی آ اوہ یار۔ او تیری، آ بے غیرتا، تیری اوہ جیہڑی کسے گھر دے اگے پئی ہووے نا تے بازار بند ہو جاوے، یقین کر، ایسا توں بے غیرت۔ چپ کر جا، میں تینوں کہہ رہیا بولیں نہ۔ اصل دے وچ جانو، ہاں جی۔ ایہہ نوکر نیں، میرے نال فری نیں۔ نوکر نوں میں تاں منہ نہیں لاندی۔ منہ اسیں لواؤندے ای نہیں۔ کاہدا رولا پایا کی؟ اوہی بھین دے، اوہی، اوہی۔ ایہہ کون اے؟ ہاں جی۔ کون اے؟ ایہہ فلک شیر دی بہن اے جی۔ بکری۔ ایہہ کی لگدا ایہدا؟ ایہدا پیو اے جی، ایہناں دوواں نے مینوں ماں بہن دتی اے جی۔ ایہہ بکری کہندا تینوں، بکری۔ چودھری، ایہہ کون اے؟ ایہہ دوجی بکری۔ چودھری، ایہہ کی کیتا تسیں؟ کچھ وی نہیں ہالی کیتا، ہالی تاں تیاری اے۔ اچھا، ایہہ طلاق لے، طلاق لے، طلاق لے۔ ہاں جی، تینوں میں دساں، ایہہ بڑی پاگل ای۔ اچھا۔ مینٹل اے، ایتھے رہ رہی اے۔ ایہنوں توں پچھیں گی نا گھر کیہدا اے، تے ایہہ کہے گی میرا اے۔ اچھا۔ ایہنوں توں کہیں گی نا توں کون اے، تینوں کہے گی توں کون؟ اچھا۔ میرا پچھیں گی ایہہ تیرا کی لگدا، کہے گی ایہہ میرا خاوند اے۔ پاگل ای، چپ رہیں۔ گل تے ٹھیک۔ کدھر آ گئی اے توں، کی مسئلہ؟ کون اے توں؟ میں ایس گھر دی مالکن آں، توں کون اے؟ پاگل ای اے، پاگل ای اے، پاگل ای اے۔ توں کون اے؟ ایہہ گھر کیہدا؟ ایہہ گھر میرا اے۔ پاگل ای اے، پاگل ای اے، پاگل ای اے۔ چودھری، ایہہ کون اے؟ کون اے توں؟ توں کون اے؟ میں ایہدی بیوی آں۔ ایویں تاں نہیں نا کوئی کسے دی بیوی بن جاندا۔ ایہہ میرا بندہ اے۔ ایہہ میرا بندہ اے۔ نہیں۔ ایہنوں کی ہویا؟ ایہنے گڑ کھادا، ایہنوں شوکاں پٹ رہیاں۔ چودھری۔ ایہہ میرا بندہ اے۔ ایہہ میرا بندہ اے۔ میرا بندہ اے۔ میرا بندہ اے۔ ایہہ میرا اے۔ میرا۔ میرا بندہ اے۔ میرا اے۔ میرا بندہ اے۔ اسیں مننا۔ پیٹ دی خاطر کی ذلالت کھٹ رہیاں نیں۔ اوہ کہندی میرا بندہ، اوہ کہندی میں بھلا کیہدا بندہ؟ کیہدا؟ اللہ دا بندہ۔ مینوں تسیں ایزی لینا، میرے تے اعتبار نہیں۔ جانو، ویاہ کیتا اے نا، ایہہ میرا بندہ اے۔ اسیں بھائی تاں یقین کرنا، ساڈے سامنے جھٹی لاؤ۔ چودھری صاحب، جا لاؤ جا کے۔ ساڈے سامنے پسینو پسینی ہو۔ اک تے ہوندی نا گندی عورت، اوہدی ماں دا بچہ توں یقین۔ چودھری۔ ایہہ گھسن ڈیا آ۔ چودھری۔ او توں وی ثریا دا ای اے۔ چودھری، ایہہ کی اے؟ ایہنوں کہہ ایتھوں چلی جاوے۔ ایہہ میرا بندہ اے۔ ایہہ میرا بندہ اے۔ میرا اے۔ ایہہ میرا اے۔ میرا۔ اک منٹ ٹھہرو تے سہی۔ اوئے چودھری، کی کھاندا کی اے؟ دو دو بڈھیاں رکھیاں۔ چودھری۔ تہانوں ٹوٹل مزہ نہیں آؤنا، تسیں مینوں ایتھے ای ٹکا دینا، مینوں پتہ لگ گیا۔ چودھری، ایہنوں کہہ ایتھوں چلی جاوے۔ ایہنوں دس دئیے فیر اسیں کون آں؟ ہاں جی۔ اصل دے وچ ایہہ میری بیوی اے تے میں ایہدے نال ویاہ کیتا اے۔ اوئے میں مر گئی، اوئے میں لوکاں لٹی گئی آں، کی ہو گیا میرے نال؟ لٹی گئی۔ توں بڑا کہندی سیں، شک کرنی سیں، تیرا چکر اے، چکر اے، چکر اے۔ ایہنوں ای دیاں گا ہن میں۔ کی؟ چکر، چکر، توں کجھ ہور منگ۔ چودھری، توں نہیں کر سکدا، توں ایہہ نہیں کر سکدا۔ میں تیرے منہ تے کہہ رہیا نہیں، توں نہیں کر سکدا۔ میں نال لے کے آیا، ایہہ میرا ککڑ جتیا جیہڑا مار پایا۔ ایہہ کر کے کس طرح؟ چودھری، توں میرے نال پیار کردا سی نا، توں میرے نال شادی کیتی سی نا؟ نو، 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 اوہ اک ٹائم سی۔ مینوں سی کہ توں بڑی چپ، خاموش، ادب والی بیوی ہوئے گی۔ نہیں، توں تے بولنی ایں تے لگدا اے پہلے توں اچار ویچدی رہی ایں، یقین۔ آ ویکھ ببو گوشہ لیاندا اے۔ مزے چکھیاں۔ چودھری، میں نہیں رہنا ایس گھر چ، میں چلے جانا اے۔ اچھا جی، توں ایتھے نہیں رہنا؟ میں نہیں رہنا۔ تے تیرا کی جانا اگر اوہ وی ایتھے رہوے، توں وی رہو۔ ہاں چودھری، میں نہیں رہنا، میں جا رہی ہاں، میں جا رہی ہاں۔ جاؤ۔ میں جا رہی ہاں چودھری۔ نکل جا، ہن تیرا ماما سرور کہندا توں نکل جا۔ چودھری، میں جا رہی ہاں، میں ایس گھر چ نہیں رہنا، میں جا رہی ہاں۔ Hello, excuse me. جی۔ باہر دا دروازہ اے۔ سوری، میرا اندر چارجر پیا، میں اپنا چارجر لین جا رہی ہوں۔ اچھا، ایہہ چارجر۔ جانو، کاہدا رولا اے؟ چارجر دا رولا اے۔ اچھا۔